یا اللہ ماڑی زمین تے تیرے محمد دے قدم پکی زمین کافر لے گئے. اللہ فرماتا ہے گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، میں پکی نو کچی بنا دیاں گا تے کچی نو پکی بنا دیاں گا. میرے محبوب علیہ السلام نے فرمایا آج راتی سو جاؤ. ابو بکر تو بھی سو جا. سارے صحابہ نے فرمایا سو جاؤ. ادھر آؤ ادھر آؤ ادھر آؤ ادھر آؤ. پیسے دیں دو تو دعا لیا کرو. ماشاءاللہ اللہ نیک بنائے بھی صالح بنائے. اچھا جی سارے صحابہ سو گئے. فرمایا میرا تھوڑا جیا ایک ریت دے ٹیلے دے اتے چھوٹی جی کلی، میں اس کلی چ بیٹھ کے ادھنال گل کرنی ہے، میں اس ذات نال اج گل کرنی ہے. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پیرے تے مقرر ہو گئے کہ میں پیرا دیاں گا پیرا دیاں گا پیرا دیاں گا. صحابہ کیا پیرا دے سکتا ہے؟ ہولی بول دیو. صحابہ کیا پیرا دے سکتا ہے؟ صدیق پیرا دے سکتا ہے؟ دے سکتا ہے؟ سو گئے ہو صدیق پیرا. پھر آپ کو صدیق پیرا انہوں تے کالا نانگ ڈنگ مارے پھر بھی پیرا دے سکتا ہے. اے جمعی نبی دے پیرے واسطے، اے جمعی نبی دی عبادت واسطے، اے سنگتاں کچیاں نہیں پکیاں نہیں. سارے سو جاؤ میں محمد جاگاں گا. بڑی دیر کے بعد ایک جملہ ایک دفعہ پہلے میں نے یہاں دہرایا تھا. اچھا بھی بندے دے گھر پہ جانا چور، اللہ کرے نہ پہن. چپ کر گئے ہو، چپ کر گئے ہو بھائی. بندے دے گھر چور پہ جانا تے بندہ جاگدہ بھی ہوئے نا تے لوٹیا جائے تے لوگ کی صبح پوچھتے ہیں کی ہویا یار تو ستے سو؟ اور نہیں اسی تے ستے ساں جاگدے ساں ساڑا بخت ہی سو گیا. مقدر بخت سو جائے تے بندہ جاگدہ بھی ستا ہوندہ ہے. تے جے بندہ ستا ہوئے نا تے چور آ کے ٹرائی مار کے ٹر جان تے لٹ نہ سکن کی گل ہے جاگدے سو؟ نہیں بس یار اسی تے ستے ساں تے ساڑا بخت. میرے خیال پہنچ گئے اور میں کی کہنا چاہنا. سارے صحابہ سو جاؤ محمد توڑا بخت اج جاگے گا. نہیں سمجھ آئی یار. کملی والا کائنات دا بخت، حضرت آدم دا بخت کملی والا، حضرت نوح دا بخت کملی والا، حضرت ابراہیم دا بخت کملی والا، حضرت اسماعیل دا بخت کملی والا، حضرت یوسف دا بخت کملی والا، انبیاء دا بخت کملی والا، صدیق دا بخت کملی والا، عمر دا بخت کملی والا، عثمان علی طلحہ زبیر سعد و سعید دا بخت کملی والا، ابو ہریرہ دا بخت کملی والا، مہاجرین دا بخت کملی والا، مدینے والے دا بخت کملی والا، اتقیاء دا بخت کملی والا، اتقیاء دا بخت کملی والا، اولیاء دا بخت کملی والا، فقیہاں دا بخت کملی والا، محدثین دا بخت کملی والا، مفسرین دا بخت کملی والا، فرشیاں دا بخت کملی والا، عرشیاں دا بخت کملی والا، ملائکہ دا بخت کملی والا. رب دی قسم ساڈا بخت مدینے اندر ہے، ساڈا بخت مدینے اندر ہے، ساڈا بخت کملی والا ہے. جزاک اللہ بیٹا خدا سلامت رکھے. ساڈا بخت کملی والا ہے. اس امت نو کوئی شکست نہیں دے سکتا. لہرانے آندیاں جاندیاں رہندیاں نے لیکن هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی وکفی باللہ شہیدا. میرے معزز سامعین ہر ایمان والے دا بخت کملی والا ہے، ہر ایمان والے دا بخت کملی والا ہے. اوے ابو جالات لج زور لاڑی لالے، اوے اتبات شہبہ، اوے بدرت میرے محمد دی جماعت نو مٹان واسطے جان والے ہو جنہ زور لگدا جے لال ہو. صحابہ دا بخت جاگ رہے ہیں، اے ستے بھی جاگ دے نے.